السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ أما بعد فإن خير الحديث كتاب الله
وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والضحى والليل إذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى وَلَسَوْفَ يُعْطِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَىٰ وَوَجَدَكَ ضَالًّا فَهَدَىٰ وَوَجَدَكَ عَائِلًا فَأَغْنَىٰ فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ وَأَمَّا بِنِعْمَةِ رَبِّكَ فَحَدِّثْ. سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا تعریفات اللہ احکم الحاکمین مالک کائنات رب ذوالجلال والاکرام واسطے خاص ہے۔ بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء احمد مجتبی والی بطحا سر چشمہ صبر و رضا منبع رشد و ہدا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات واسطے خاص ہے۔ صاحبوں اور عزیز ساتھیوں، قرآن پاک دے 30ویں پارے دے وچوں ایک سورت نو
جس صورت نو اللہ نے مکہ اور مکہ مکرمہ دے اندر نازل فرمایا ہے، اس صورت دے اندر آمینہ دے لال بیکر حسن و جمال صاحب شرف و کمال آمینہ دے در یتیم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فضائل مناقب، آپ دی سیرت، آپ دی یتیمی، یتیمہ دے فضائل دا تذکرہ فرمایا۔ مشرکین مکہ تین سوال لے کے میرے مصطفیٰ دے کول آئے، آپ نے فرمایا میں کل دساں گا انشاءاللہ نہ کیا، اللہ نے 18 دن واسطے وحی دا سلسلہ ختم کر دیتا۔ مکے والے طرح طرح دیا گلا کرن لگ پے، کہ معاذ اللہ محمد نو او دا رب چھڑ گیا ہے۔ ابو جہل دی بیوی کہن لگی او جڑا معاذ اللہ شیطان ایدے تے وحی لے کے ہوندا او بھی اینو چھڑ گیا۔ میرے آقا بڑے پریشان، بڑے غم زدہ نے، اللہ واقعاتانی کدھے منو چھاڑتے نہیں ہو دیتا۔ اودو رب نے اس سورت والضحیٰ جیڑی ہے انہوں نازل فرمایا، اور پوریاں تسلیاں، تشفیاں اور پیار دا اظہار فرمایا۔ آسمان تو جبریل قرآن لے کے میرے مصطفیٰ دے کول آ گیا۔ سونیا جدو تو انہوں کوئی سوال کرے او دے اندر جواب دے لگیا، اپنی کلے دی مرضی نہیں اللہ دی مرضی بھی شامل کر لیا کرو۔ اگر کسی مسئلے دا نہیں پتا تو اے نہ کیا کرو میں کل دساں گا، آکھیا کرو میں کل دساں گا انشاءاللہ جے میرے اللہ نے چاہیا۔ اودو اللہ نے ایک قرآن دی سورت میرے مصطفیٰ دے سینہ مبارک دے ہوتے نازل فرما کے اعلان فرما دیتا ہے، اور سنیے ذرا پیغام خدا بندی کی ہے، اعلان سنیے ذرا، آواز ہوندی ہے مولا فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم، پھر کہہ دو سبحان اللہ۔ سنیے ذرا
اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والضحیٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى ألم يجدك يتيما فآوى ترجمے تے غور کرنا ذرا کائنات دے امام علیہ السلام تے قرآن آیا اللہ فرمان دے لے والضحیٰ واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى اے میرے محبوبہ والضحیٰ مینو سمنے اچھا شد ویلے دی قسم والضحیٰ سونے ہم نے نو تیرے چہرے دی قسم نے واللیل اذا سجا سونے ہم نے نو تیری ہم زلفان دی قسم رات چھا جام دی قسم ما ودعك ربك وما قلى سونے میں قسم اٹھا رہے ہیں اور ایتے کو ہور گل سنو اللہ نو اختیار ہے اللہ جی دی چاہے قسم اٹھا لوے اللہ نو چاہی دی مرضی قسم اٹھا لوے انسان جدو تو قسم اٹھانی ہے صرف اللہ دے نام دی قسم اٹھانی ہے قرآن دی قسم ہی جائز نہیں جے دودھ پتر دی قسم نہیں جائز نہیں جے تینو تیرے سر دی قسم اے بھی جائز نہیں جے تینو تیرے ابے دی قسم نے اے بھی جائز نہیں تینو تیری امی دی قسم نے اے بھی جائز نہیں اگر تو سا قسم کھانی ہے صرف اللہ دی قسم کھانی ہے جے اگر ضرورت پہ جاوے سبحان اللہ جدو آمین ہم دے لال دیاں واریاں آئیاں اللہ فرمان دے لے والضحیٰ سونے ہم نے نو تیرے چہرے دی قسم نے واللیل اذا سجا بینو تیری ہم زلفان دی قسم ما ودعك ربك وما قلى سونے اسام تینو چھڑیا نہیں اسام تینو چھڑیا نہیں اسا تینو کلیاں نہیں چھوڑیا اے میرے سونے جدو تسی دنیا تے نہیں سو آئے تو اڈے ابو جام نو میں کول بولا لیا میں تے اودوں بھی تینو نہیں چھڑیا سونے جے تو آیا تینو دائیاں چھڑ گئیاں میں اودوں بھی تینو نہیں چھڑیا علیمہ دے کر گیا میں اودوں بھی نہیں چھڑیا 6 سال دا ہویا تیری امی فوت ہو گئی ہے سونے میں اودوں بھی تینو نہیں چھڑیا سونے 8 سال دا ہویا تیرا دادا فوت ہو گیا میں اودوں بھی تینو نہیں چھڑیا سونے 6 سال دی عمر دے اندر تیری امی دنیا تو چلی گئی ہے میں اودوں بھی تینو نہیں چھڑیا سونے جدو تینو مکے دے اندر تیری مخالفت ہے میں اودوں بھی تینو نہیں چھڑیا مدینے دے اندر بھی تیرے مخالف آئے نے میں اودوں بھی تینو نہیں چھڑیا جدو مکہ چھڑ کے مدینے گیا میں اودوں بھی نہیں چھڑیا سونے جگ تینو بدر اندر بھی نہیں چھڑیا تینو احد اندر بھی نہیں چھڑیا تینو حنین اندر بھی نہیں چھڑیا تینو خندق اندر بھی نہیں چھڑیا تینو سونیا بازارم دے اندر بھی نہیں چھوڑیا تینو سونیا گھر دے اندر بھی نہیں چھوڑیا جدو کافرام نے تیرے مقام دے محاسبے کر لینے تلوارہ لے کے باہر کھڑے نے اودوں بھی نہیں چھڑیا اے جڑے آندے نے تینو تیرا رب چھوڑ گیا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَىٰ سونیا
پچھلے نالو اگلا وقت بہتر ہے علم یجد کا یتیمن فآوا اے میرے سونیا میں تینوں یتیم پیدا کر کے فآوا تینوں جگہ دیتی ہے اللہ کی جگہ عطا کیتی ہے فرمایا تیرے تو کئی ہزار سال پہلے بابا جی آدم دنیا تے آئے جناب نو دنیا تے آئے جناب خلیل الرحمن آئے جناب سبی آئے جناب عیسیٰ آئے جناب موسیٰ آئے جناب یوسف آئے اے میرے سونے 1.25 لاکھ نبی تیرے تو پہلے آئے نے تینوں اسم نہیں چھوڑے اے سارے نبی تیرے تو پہلے آئے نے پر میرے سونے تو جدو آئیم تا علم کر دیتا کلیا ایوہ الناس انی رسول اللہ علیکم جمیعا اے میرے سونیا محبوبہ اے 1.25 لاکھ نبی تیرے تو پہلے آئے نے اسا تینوں آخر تے پیدا کر کے سارے نبیان دا امام بھی بنایا تے سردار بھی بنایا اسا تینوں نہیں چھڑیا وے اندھیلے تیرا رب تینوں چھڑ گیا سونیا نہیں اسا نہیں چھڑیا اے میرے اللہ میرے لیے آرڈر کیے سونیا تسی اعلان کرو پیغام دے دیو اپنے پروانے دیوانے آنو کہہ دیو اگر تواڈے دروازے تے سائل آ جائے اگر تواڈے دروازے تے کوئی یتیم آ جائے تو سا یتیم نو چڑکنا بھی نہیں تسی یتیم نو مندہ بولنا بھی نہیں تسی یتیم والغصے نال ویکھنا بھی نہیں تسا یتیم نو ویکھ متھے وٹ پانا بھی نہیں کیونکہ او دی وجہ جیڑا یتیم نال پیار کرے گا جیڑا یتیم نال محبت کرے گا جیڑا یتیم دے سر تے ہاتھ رکھے گا جیڑا یتیم دے نال بچیاں والا پیار کرے گا فرمایا میں او دی زندگی دے گناہ معاف کر دیواں گا انہوں اپنا قرب دے دیاں گا اپنی رحمت دے دیاں گا سومنیا جیڑا بندہ یتیم دے سر تے ہاتھ رکھے گا جننے وال تھلے آنگے انہیں گناہ معاف کر دیواں گا انہیں نیکیاں عطا کر دیواں گا انہیں درجے سونیا میں بلند کر دیواں گا یتیم کون ہے یتیم کون ہے اور جدی ماں دنیا تو چلی جائے جدا باپ دنیا تو چلا جائے اور چودھری غریب اخوالم دے حاجی حج کرم تو بغیر حاجی اخوالم دے سخی غربت اندر بغیر پیسے تو سخی اخوالم دے پر یتیم ایسا لفظ ہے او جدے ماں پہ ٹور جام او بھی نہیں جے اخواندہ یتیم او بھی نہیں جے اخواندہ یتیم کنو کیا جامدہ یار جدے ماں پہ چھڑ جام دے نے جدی ماں چھڑ جام دیئے جدہ باپ دنیا تو چلا جامدہ آقا علیہ السلام فرمام دے نے بسم اللہ الرحمن الرحیم ارائیت اللذی یکذب بالدین فذالک اللذی یدعو الیتیم ولا یحض ولا طعم المسکین فویل للمصلین
فرمایا یتیم نو چڑکے آجے نا حضرات جیڑی گل میں کرنی ہے جیڑی ساتھیم ڈیوٹی میرے ذمہ لائی ہے جناب یتیم دے دکھڑے عرض کرنے نے اج یتیم دی داستان عرض کرنی ہے اج یتیمان دا پیار میں عرض کرنا ہے اج یتیمان دی محبت عرض کرنی ہے میرے آقا علیہ السلام دے کولے کون والا آیا آکے ہم دے اللہ دے نبی جی میں کر دے اندر بڑے پیسے کمانا آقا میرے کر دے اندر بڑا مال ہوندہ آقا میرے دسترخوان دے اندر برکت کوئی نہیں آقا میرے کھانے دے اندر برکت کوئی نہیں میرے پاک پیغمبر دی اکھاں دے اندر انسو آگئے آقا فرمان دینے تو چاہنا تیرے کر دے اندر برکت ہوئے جی سونیا میں اسے لے آیا آقا فرمان دینے کھانا پاک جائے دسترخوان لایا کر اتے کھانا اندر کے باہر نکل جایا کر کسے جا کے یتیم نو لبیا کر جدی ماں کوئی نہیں او دا بازو پکڑیا کر جدا باپ کوئی نہیں او دا بازو پکڑیا کر یتیم نو لبیا کر نال بٹھا کے کھانا کھلایا کر اللہ تیرے کھانے دے اندر برکتان دے دروازے کھول دیں گے اللہ رحمت دے دروازے کھول دیں گے ایک ہور میرے آقا کو لائے اندہ سون اے میرے آسونیا محبوبہ آقا جی نے کا گل پوچھنا آیا آقا من غصہ بڑا عمدہ آقا فرمان دینے غصہ آئے بڑی آقا اعوذ باللہ من الشیطان الرجیم آقا میں پڑھنا غصہ پھر بھی نہیں جاندہ آقا فرمان دینے جے کھلوتا ہوں میں لمحے بہ جایا کر جے لمحے پہ اٹھ کے بہ جایا کر آقا پھر بھی غصہ نہیں جاندہ آقا فرمان دینے پانی پی لے آکار آقا پھر بھی غصہ نہیں جاندہ دے میرے آقا فرمان دینے پھر بار جا کے کسے یتیم دا چہرہ ویکھے آکار بار جایا کر کسی یتیم دا چہرہ ویکھیا کر اور جدی ماں کوئی نہیں او دا چہرہ ویکھیا کر حضرات جدا باپ کوئی نہیں او دا چہرہ ویکھیا کر تے جدو یتیم نو ویکھیں گا او دی بے بسی ویکھیں گا او دی آنکھاں دے اندر انسو ویکھیں گا اللہ تیرے غصے نو ٹھنڈیاں کر دیں گے حضرات ایک ہوئی تے گل قرآن کہہ رہے ہیں اللہ فرمان دینے ارائیت اللہ یکذب بالدین فذالک الذی یدعو الیتیم اور قرآن دے اندر اللہ نے کئی جگہ تے یتیم دے تذکرے فرمائے نے اب ایکو نا بنی اسرائیل دے نال اللہ ایک وعدہ لے رہے نے اللہ فرمان دے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان کرے آجے اللہ فرمان دینے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ قرآن جے قرآن وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا وذی القربى والیتامی پھرتے بھی اللہ نے فرمایا بنی اسرائیل والے ہو اگر عبادت کرنی ہے تے کلے اللہ دی اگر مشکل کشا سمجھنی نہ تے کلے اللہ نو وبالوالدین احسانا والدین دے نال احسان کرنا ہے ماں پہ ہم دے نال نیکی کرنی ہے ماں پہ ہم دے نال اچھا سلوک کرنا ہے ماں پہ ہم دے نال پیار کرنا ہے وذی القربى اپنے قریبی ہم نال نیکی کرنی ہے صلہ رحمی کرنی ہے والیتامی فرمایا یتیمہ دے نال پیار کرنا ہے یتیمہ دے نال محبت کرنی ہے اور میرے آقا فرمان دینے آنا وکافل الیتیم انا وکافل الیتیم
फिल जन्नती वहुव हाकज़ा। फरमाया जेड़ा बंदा यतीम दे नाल प्यार करदा, यतीम नाल मुहब्बत करदा, यतीम नाल शफकत करदा, यतीम दे सिर ते हाथ रखदा, आका फरमांदे ने फिल जन्नती वहुव हाकज़ा। यतीम नाल प्यार करने वाला जिवें आ दो उंगलां कट्ठियां ने, या इंज कह लो जिवें आ दो उंगलां जुदा नहीं होणगियां, यतीम नाल प्यार करने वाला जन्नत के अंदर मुहम्मद तो जुदा नहीं होएगा, मुहम्मद के करीब होएगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। यतीमा दे नाल प्यार करना, यतीमा दे नाल मुहब्बत करनी है। हजरात आइए गौर करना जरा, यतीम कौन है? आइए मैं अगले दिन लाहौर एक प्रोग्राम ते गया, ते प्रोग्राम तो बाद एक जगह ते जाम दा इंतखाब होया, ते जगह ते पहुंच के एक जगह ते एक पिज़्ज़े वाली दुकान ते बैठ के वेंदिया वेंदिया एक छोटा जिहा बच्चा उथे जनाब आया, दुकानदार नूं मिले, आंदा जी मैनू काम ते रख लवो, मैं तुहाडे कोल मुलाजमत करना चाहना। कह लगा जा अपने अब्बू नूं लैके आ, अपनी पर्ची पैदाइशी लैके आ। रोन लग पिया बच्चा, कह लगा अब्बू भी कोई नहीं, जे अब्बू जिंदे हुंदे ते मैं इस उम्र कम ही लभदा, जे अब्बू जिंदा हुंदे मैं भी किसी कॉलेज के अंदर पढ़दा, जे अब्बू जिंदा हुंदे मैं भी किसी स्कूल अंदर पढ़दा, मैं अब्बू जिंदा हुंदे ते मैं भी किसी यूनिवर्सिटी दा तालिब इल्म बन जांदा, मैं भी किसी मदरसे के अंदर पढ़दा। हजरात कह लगा तुसी कहंदे हो तेरी पैदाइश कितनी है, तेरे उम्र कितनी है ना? कहंदा यार जिन्हां दे मापे मर जान उन्हां दियां पैदाइश पर्चियां कौन बनवांदा, और जिन्हां दे बाप टुर जान उन्हां दियां जम्मन पर्चियां कौन बनांदा? उन्हां नूं ते खाने नहीं याद, तारीखां कितों याद रहिंदियां ने। और इसे वास्ते कहण वाला कहंदा बाप जिंदा होवे फिकर हुंदा नहीं औलाद नूं, करे कोई रखवाली तोड़े ना गुलाब नूं, इन्हां बाग दे बूटियां नूं ना सकावी रब्बा, बाप दा विछोड़ा किसे नूं ना वखावी रब्बा। बाप दुनिया तो चला जाए चाचे भी मुंह फेर जांदे ने, बाप चला जाए मामे मुंह फेर जांदे ने, बाप चला जाए फुफियां भी मुंह मोड़ जांदियां ने, बाप चला जाए दादके भी मुंह मोड़ जांदे ने। और सुनिया जे कहन वाला कहंदा धीआं पुत रोंदे जदों बाप टुर जांदे ने, धीआं पुत रोंदे जदों मापे टुर जांदे ने। लोकी यतीम आखन दिल टुट जांदे ने, हौसले यतीमां दे, हौसले यतीमां दे आप वधाई रब्बा, बाप दा विछोड़ा किसे नूं ना वखाई रब्बा। हजरात गल सुनने वाली जे एक होर बोले कहंदे बड़े प्यार दी गल कहंदे, बाप लवर्गे प्यार दला से लभदे नहीं, टुर जान जे बाप दोबारा लभदे नहीं। पुछो हजरा जिन्हां दे बाप टुर गए ने, बाप की चार पाई ते नजर आउंदी है, उत्ते लेटन वाला नजर नहीं आउंदा। जिन्हां दी मां टुर गई मां दे कपड़े ते नजर आ रहे ने, मां दियां जुतियां ते नजर आ रही ने, मां दे हाथां दे बनाए कपड़े स्वेटर ते नजर आ रहे ने, मां दे हाथां दियां बनाइयां कोटियां ते नजर आ रही ने, पर मां दा चेहरा नजर नहीं आ रहा। बाप वर्गे प्यार दला से लभदे नहीं,
टुर जान बाप ते लभदे नहीं, बाप दे सिर ते तियां मौजां मार दियां, टुर जावे बाप ते भाबियां नहीं जानदियां, बाप दे सिर ते तियां मौजां मार दियां, टुर जावे बाप ते भाबियां नहीं जान दियां, अपने वीर भी आखे लगदे नहीं, टुर जावे जे बाप दोबारा लभदे नहीं, टुर जावन जे मापे दोबारा लभदे नहीं, टुर जावे बाप जे दोबारा लभदे नहीं। ते कहंदे बाप मरे ते सारे हौसले टुट जांदे, बाप मरे गलत वालियो, बाप मरे सारे हौसले टुट जांदे, तियां पुत्तर विच मुसीबतां रुल जांदे, लोग भी पराए फिर अपने कोई लभदे नहीं, टुर जावे बाप दोबारा लभदे नहीं। हजरात आइए जरा यतीम होने तो पहले मैं ये भी दावत फिक्र देना चाहना, अगर जे बाप अज जिंदा जे इन्हां दी कदर कर लो, और मां जिंदा जे एदी कदर कर लो। मैनू पैदा करने वाले रब दी कसम ने, और दुनिया दे अंदर हर चीज मिल जाती है, हर दौलत दी नाल शै खरीदी जा सकती है, और गड्डी गुम हो जाए वो भी मिल जाती है, मकान विक जाए ओदे मिलन दे भी असार हुंदे ने, पर बाप एक ऐसी नेमत ने, और मां एक ऐसा खजाना है, बाप एक ऐसा खजाना है, रब्बे किबरिया दी कसम है, पूरी दुनिया दी दौलत कट्ठी कर ले तेनू ना मां दा प्यार मिलेगा, ना कायनात के अंदर तेनू किदे बाप दी मोहब्बत मिलेगी। इन्हां दी कदर करो ते नाल नाल यतीमा दा ख्याल भी रखो, यतीमा दा ख्याल रखो, और यतीमा ना प्यार करना ये अल्लाह दी भी सुन्नत है ते आमिना दे लाल मुहम्मद दी भी सुन्नत है। अल्लाह वेखो किवें ख्याल रखदे ने यतीमा दा। मेरे आका आए ते कुरान आंदा, अल्लाह फरमांदे ने अलम यजिद का यतीमन फआवा, सोनिया तेनू यतीम पैदा करके फआवा तेनू जगह दी है। अज यतीम ओदे पैदा होने ते भी कोई खुशियां नहीं जे मनांदा, कोई मठियाइयां नहीं जे वडदा, कोई रिश्तेदार ओदा कीका नहीं जे करदा, पर मेरे अल्लाह दी सुन्नत की मेरे आका आए ने यतीम बन के आए ने, मेरे आका दुर्रे यतीम बन के आए ने। आना जरा गौर फरमाना, मेरे आका अलैहिस्सलाम आए ने, अल्लाह ने सुन्नत बना दिता यतीम दा ख्याल रखना। मेरे आका दुनिया ते तशरीफ ले आए, आका रबीउल अव्वल दे अंदर आए, 571 ईस्वी दे अंदर आए, आका 22 अप्रैल दे यकम जेठ 22 अप्रैल नु तशरीफ ले आए, रबीउल अव्वल दे महीने अंदर ले आए, क्योंकि अल्लाह ने मेरे मुहम्मद दी सारी जिंदगी महफूज करके फरमाया व अम्मल यतीम फला तकहर, यतीमा नु चिड़कना नहीं। हजरत अब्दुल्ला बिन उमर रजी अल्लाह तआला अन्हो मछली लैके आउंदे, मछली लैके आउंदे, ले आके जो मछली ले आउंदे ते अपनी बीवी नू आके कहंदे ए मेरी ये घर वाली है, इंज करना इन्हां चो यतीमां दा माल भी वखरा कर दे, यतीमां दा हिस्सा भी कट दे। इधर मेरे वल तवज्जो फरमाना, यतीमां दा माल भी कट दे। अंबेना दी बीवी विचों यतीमां दा हिस्सा भी कट दिंदियां ने। एक दिन मछली लैके आए ने, ओ
او جنی مچھلی آئی ہے اونی دی اومنی اگے آ جاندی ہے پک کے عبداللہ بن عمر پوچھ دے میں وچوں یتیمہ دا حصہ نہیں کڑیا کیا لگی روز یتیم کھم دینے آج اسی رج کے کھا لئیے جناب عبداللہ بن عمر نے انج کر کے مچھلی پیشا کر دیم دینے آندے نے جدے وچوں یتیمہ دا حصہ نہیں نکلے گا اونا وچوں میں نہیں کھاواں گا پہلو یتیمہ دا حصہ کڑنا حضرات میں دعوت فکر دیمنا چاہنا یار جتے اپنے بچے ہم دے کپڑے لین جانا کدی اپنے زیم دے اندر بھی گل دوڑا لیا کرنا کہ میرے کو یتیم نے میرے ہمسائے رم دے نے یار اپنے بچے آنوں میں 1000 دا سوڑ لے کے دیتا ہے ایک میں یتیم نو ہی سوڑ لے دیا اللہ راضی ہوئے گا جدو پھال لیم یتیمان دا خیال کریا کر جدو چیزاں خریدنا یتیمان دا خیال رکھیا کرنا آقا فرمام دینے جیڑا جدو تو اپنے بچے منو آواز مارے بال کھیڑ رہے ہیں پہلے غور نہ ویکھیا کر تیرے بچے نال کوئی یتیم تے نہیں کھیڑ دا کسے یتیم دے سامنے اپنے بیٹے نو پتر کہہ کے نہ بلاویں اپنے بیٹے نو بیٹا کہہ کے نہ بلاویں کدے یتیم دے دل نو ٹھیس نہ لگ جائے کدے یتیم دا دل نہ ٹوٹ جائے فرمایا یتیمان دے سامنے بچیاں نو اچھے کپڑے نہ پہنایا کر کدے یتیمان دا دل نہ ٹوٹ جائے اب ایکھو نہ ایک اور گل سنا دیا میرے تے توڑے آقا امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے اما جی ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال نکاح فرمایا اما جی میرے آقا دے نکاح وے چاہیے اجے نکاح نو نا 2 یا 4 دن گوئے نے ایک پروانہ بارو آیا انہیں تھوڑا جا گوشت دا ٹکرا تے اندھے اممہ جی آقا علیہ السلام دی نوی نوی شادی ہوئی ہے اب میرے والوں توفہ آقا آنگے پکا کے اگے رکھیا جے اللہ میری محبت قبول کر لوے گا اممہ جی نے دیکھیا گوشت بکری دا گزاب جانور سبا کیتے گوشت پکڑیا گوشت پکایا پکا کے نا برتن جو پا کے تے سیر تے رکھ دیتا تے میرے آقا علیہ السلام دے آن تو پہلا دروازہ کھڑکے اممہ جی فرمان دیا نے من دکل باب کون آواز ہم دیئے آنا یتیمن ہائے ہائے آنا یتیم میں یتیم آمنو کچھ دے ہو اممہ جی نے کیا پھر آمیں اممہ نو پتہ ہی نہیں اس بوے تے جیڑا آئے آقا خالی نہیں موڑ دے اس بوے تے جیڑا آئے میرے آقا نو خالی نہیں موڑ دے اے چلا گیا تے میرے پاک پیغمبر علیہ السلام نہ تشریف لے آئے اممہ جی مسکرا کے فرمان دیا نے اللہ دے نبی جی آج میں تو آڈے لئی سالن پکایا میرے آقا مسکرا پہ میری بیوی نے آج پہلی ہانڈی پکائی ہے آج میری ام سلمہ نے پہلا میرے لیے کھانا پکایا اور گجرہ والیوں انج کر کے نا برتن آقا جگہ رکھیا تے میرے آقا برتن دا ٹکن چک دینے او گوشت میرے آقا ویم دینے سفید رنگ دے وٹے بن گئے نے اے دروازہ کھول دے سامنے ذرا سفید رنگ دا وٹے بن گئے نے تے آقا کدی وٹیاں والے ویندے نے کدی ام سلمہ دے چہرے والے ویندے ام سلمہ جی سونے آکی ہے میرے نال مذاق کیتا اممہ جی فرما دیا نے فدا کا امی و ابی یا رسول اللہ میرے ماں پہ قربان تو اڑے تو میں کیوں مزاق کرنا ہے آقا میں کیوں مزاق کرنا ہے فرمایا آگی ہے سونیا اللہ دی قسم ہے میں تے گوشت پکایا سونیا میں تے گوشت پکایا تے میرے آقا فرمان دے نے ام سلمہ میرے اون تو پہلا کسے یتیم نو خالی تے نہیں موڑیا
کو میرے دروازے تے آن تو پہلا کسے یتیم نو خالی تے نہیں موڑے کسے کوئی یتیم سوالی تے نہیں آیا اللہ دے نبی جی بالکل آیا آقا فرماندے نے ام سلمہ اے دے پاویں تحفہ آیا اے دے اندر بھی یتیمان دا حق ہے تو انہوں موڑیا اللہ نے سارے گوشت دے وٹے بنا دیتے نے حضرات یتیم نو خالی نہیں جے موڑنا یتیم دروازے تے آ جائے سبحان اللہ یتیم جدو آ جمدے نے سنیا جے ذرا آمدے نے چڑکی نائی یتیم کسے نو مر گئی جس دی مائی یتیم تائیں مولا باج یتیم تائیں آس امید لگائی ماں والے نیر خوشی تھی وانگ بغیچے پل دے یتیم تائی آس خدا دی جی میں نی رک جنگل دے یتیمان الپیار کرنا یار میں تے اتھو تک وکھے آج جڑے جنام دے ماں پہ ٹور جم دے نے اونا نو تے خوشیاں بھی چنگیاں نہیں لگ دیاں اونا نو خوشیاں بھی چنگیاں نہیں لگ دیاں میرے تے توڑے آقا جناب محمد سارے نیجے بولے جڈا مجمع ماشاءاللہ گونج پہ آجے اتنا بڑا اجتماع ہے میرے تے توڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم یتیم دی قدر اوہی جاندہ ہے جنہوں یہ ٹھیس لگی ہو جنہوں لگی نہیں میں دیکھ رہا مجمع دے اندر اونا اکھاں دے اندر آنسو نے جڑے ماں دیاں کچیاں قبرہ تے جا کر ہوں دے ماں اگلے دنوں ایک انڈیا پاکستان دے چڑپ ہوئی ہے نا اس دے اندر ایک فوجی شہید ہویا ہے اللہ ساڑھی فوج دی حفاظت فرمائے اللہ سرحداں دی حفاظت فرمائے اویخ ذرا فوجی ہے رب نے 4 بیٹیاں عطا کر دیتیاں تیانو اپنے تھا چاہوں دینے ماپیانو اپنے تھا چاہوں دینے جدو ماپے ٹور دینے میں پچھلے جمعے بھی کیا سی بندے تے بڑے بڑے اوکھے ویلے ہوندے نے پر سب نالو اوکھا ویلا اودو ہوندا جدو بندہ بیٹی نو ودیاں کرد کھانا کھواندا جو آئی دے نکاح ہوندا ہے نا میں کئی جگہ میں ہو جائے آج صبح ایک نکاح پڑھایا سنین سٹی دے اندر عبدالجبار مغل صاحب دی بیٹی دا عباس مغل صاحب دی بھتیجی دا نکاح پڑھاندے آج صبح 11:30 بجے میں باپ دے چہرے دے تاثرات ویکھ رہا سا یار جڑیاں پھلا وانگو بیٹیاں پالیاں نے اونا بیٹیاں نو جدا کرم دے ٹائم بڑے اوکھے ہوندے نے ایتھے منو ایک گل یاد آئی ہے میں تہاڈا ایمان بھی تازہ کر دیا ایک بچی نا گھر وچوں جا رہی ہے تے ویندی ہے امی بھی لک رہی لوکے رو رہی ہے ابو جی لوکے بھی رو رہے ہیں تے بیٹی اپنے باپ نو کی آندی ہے ان کانو لوک لوک رونے بابلا انہا پیار نہیں سی پانا بابلا دعا کرو اللہ بیٹیاں دیتیاں نی نصیب بھی چنگے بنا دے وے اللہ تیاں دے نصیب چنگے بنا دے وے اللہ بیٹیاں والیاں دے مقدر چنگے بنا دے وے باپ ہے نا تے بیٹی نے لنگے دی اندر بیوٹی پارلر چو تیار ہوئی ہے تے خامد گڈی دا دروازہ کھول کے بیٹھا ہے اے بڑھے باپ دے والا والے ویم دی ہے تے زبان حال چو ہم دی ہے ان کانو لوک لوک رونا بابلا
ان پیار نہیں سی پاونا تیاں تے امدیاں نے گونجاں بابلا ان اڈ پڈ جاونا تیاں تے اندیاں نے گونجیاں گونجاں بابلا وے اینا اڈ پڈ جاونا وے اینا اڈ پڈ جاونا تے ماں نو پھر کہندی امی گل سن ذرا اللہ سانبھلا تو کر دیاں کنجیاں اج ہو جانیاں تیریاں گلیاں بھی سنجیاں ماں اللہ سامدلے تو کر دیاں کنجیاں ہو جانیاں نے اج گلیاں بھی سمجیاں وجیاں شہنائیاں نے مینوں سمجھا اج آئیاں نے تیاں جم دیاں ہوندیاں پرائیاں نے انجوان دے ہار کیوں انجوان دے ہار کیوں پر انہیں بابلا اینا پیار نہیں سی باونا لک لک کیوں رومنا بابلا وے اینا پیار نہیں سی باونا وے اینا پیار نہیں سی باونا دیکھیں دیئے اندھی اپنے ابو نے مخاطب ہو کے ہم دی ابو جی گھٹیاں پٹولے ابو جی گھٹیاں پٹولے کیوں لے کے دیندہ سا ان پتہ لگا نینو انہیں ناز کیوں ویمدہ سا انہیں ناز کیوں ویمدہ سا میں سا پرائی میں تو گل تو لکائی ایک دن بابلا پہنی جدائی ایک دن بابلا پہنی جدائی آپ رونا ہے منو کیوں روان بابلا وی اینا پیار کیوں پایا سی ان لوک لوک کیوں ان لوک لوک کیوں رونا بابلا اینا پیار کیوں پایا سی تے بیٹی بابلو کہہ رہی پیغام آخری دیر کم دیئے پترانو سینے لال بابلا آج میرے نال رشتہ مکال بابلا بابلا تیرے پتر تیرے کولی رہنے لے میں تیرا کر چھڑ کے جا رہی ہوں پترانو سینے لال بابلا میرے نال رشتہ مکال بابلا چپ کیوں میں بابل میں اتروم نہ رول بابل رمنیان تیاں صدا قدم نہ پیام دے کول بابل چلیا وانگو نہ روتم نہ روا بابلا وے انہ پیار کیوں پایا سی کیوں لوک لوک رومنا بابلا وے انہ پیار کیوں پایا سی حضرات اے بیٹی دی محبت ہے باپ زندہ تے بیٹیاں مانترام نہ کہہ دیں دیا نے ابو جمنو آون لے کے دے ہو ابو جمنو فریج لے کے دے ہو ابو جمنو چار پہیاں لے کے دے ہو ابو جمنو صوفے لے کے دے ہو اور رب کبریاتی قسم نے باپ دی اولاد دے نال محبت نہیں ہوں دی ہے اپنے آپ تن من تن قربان کر دیں دے نے پر تیاں دیاں خوشیاں انہاں دے دل چ رہن دیں دے ہر دکھ سالم دینے ہر خوشی پوری کر دینے حضرات آئیے ذرا ویکھنا یتیمی دا دور کیسا ہے اللہ اللہ حضرات گل کر رہے ہیں ایک فوجی شہید ہو گیا اللہ نے 4 بیٹیاں عطا کر دیتی نے سنیے ذرا آج باپ دنیا تو چلا گیا رشتہ دار بھی دلاسے دے رہا نے اپنے امدگام نے بھی دلاسے دے رہا نے سارے دلاسے دے پانے سبحان اللہ اے 4 بیٹیاں اقرا روضۃ الاطفال دے اندر پڑھ رہی ہیں آج 4 بیٹیاں اللہ نے قرآن حفظ دی ڈگری دے دیتی ہے سبحان اللہ آج 4 بیٹیاں فرسٹ آئیاں نے آج 4 بیٹیاں اللہ نے اول پوزیشن دے دیتی ہے با ماں اگے ودی ہے بیٹیاں نو کر لے کے جا رہی ہے مامے لا لے کے جا رہے ہیں
تے چارے بیٹیاں یتیم بچیاں گھر دے بجائے باپ دی قبر تے چلیاں جاندیاں نے اپنے رزلٹ کارڈ پکڑے نے اپنے حفاظی سند پکڑی ہے حضرات یتیمان دے دکھڑے کیم نے یتیمان دے آنسو کیم نے تو ایک کیا جے لے کے ٹور جم دے نے باپ دی قبر تے کھلوتیاں نے چارے بیٹیاں ایک ہاتھ دے اندر قرآن حفظ دی ڈگری ہے ایک ہاتھ دے اندر سکول دے سرٹیفکیٹ نے تے آوازیں دیا نے اے میرے ابو جی قبر چلیٹن والے تیاں رزلٹ کارڈ مل دے نے ماں پہ سینے لالیں دے نے باپ پیار کر دے باپ سر تے ہاتھ رکھ دے باپ متھا چوم دے باپ پیار کر دے اج سانو سینے لان والا کوئی نہیں اج صرف ہاتھ رکھن والا کوئی نہیں اج پیار کرنے والا کوئی نہیں اج محبت کرنے والا کوئی نہیں قبر دے اتے بچیاں رو رہی نے ابو جی اٹھتے صحیح نا اللہ سا میریاں بیٹیاں قرآن پڑھن گیاں میریاں بیٹیاں قرآن حفظ کرن گیاں میں اعلیٰ کے دیاں گا میں اعلیٰ کے دیاں گا میں اعلیٰ کے دیاں گا ابو سانو دنیا دیا چیزاں دیا لوڑا نہیں اللہ دا واسطہ ہی اپنیاں بیٹیاں دیا سنتاں ویخل ہے اپنیاں بیٹیاں دے رزلٹ کارڈ ویخل ہے آج بیٹیاں دی پوزیشن ویخل ہے حضرات لیکن جیڑے ٹور جام دینے بولو واپس نہیں جے اوندے اور یار باپ ٹور جائے واپس نہیں جے اوندہ ماں چلی جائے واپس نہیں جے ہوندی آؤ میں گلی مکدی مکاوا آقا فرماندے نے یتیمانہ پیار کریا کر یتیمانہ محبت کریا کر میرے تے توڑے آقا جناب محمد سارے نہیں جے بولے جناب محمد صلی اللہ علیہ وسلم جو میرے آقا عیدہ دینے سبحان اللہ عیدہ دینے آقا مسجد بار عیدگاہ وال جا رہے ہم نے عید پڑھان واسے حضرات کل سننے آجے تے آقا ویم دینے سارے پڑھ رہے ہیں اللہ اکبر عیدہ در کی پڑھ دیو پڑھو حضر ہم نے پتہ لگے اللہ اکبر پڑھ لو اللہ اے رمضان بھی نصیب فرمائے اللہ عیدیاں خوشیاں نصیب فرمائے اے جدو کار گوشت لیانا یتیمان دا خیال رکھیا کر اور کپڑے لیانا یتیمان دا خیال رکھیا کر اور پھل خریدنا یتیمان دا خیال رکھیا کر اور انہاں ماڑیاں دا خیال رکھیا کر اللہ سنیے ذرا میرے تے توڑے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا ویندے میں سارے پڑھ رہے میں اللہ اکبر اللہ اکبر لا الہ الا اللہ واللہ اکبر اللہ اکبر وللہ الحمد انج کر کے ترانے پڑھ دے آ رہے نے عیدگاہ دی طرفے جم دیا میرے آقا ویندے نے مناظر اسلام مولانا محمد اشرف سلیم رحمت اللہ علیہ نے گل بڑی پیاری لکھی ہے میزان المتکلمین کتاب دے اندر لکھ دینے میرے آقا ویم دینے اینج لوگا نمے کپڑے پائے نے ایک جگہ تے چھوٹا جیا بچہ پاٹے پرام نے کپڑے پائے نے جدو میرے آقا دیا نگاہ نبوت پیندی ہے میرے آقا دیا کھچن سو آگے آج میرے آقا نو اپنی یتیمی دا دور یاد آیا آج میرے آقا نو اپنا دور یاد آیا بچے ہم نے کیا میرے آقا فرمام دینے اے بیٹا کی گل لینا تے مولانا لکھ دی رم دینے ویکھیا ایک یتیم نمانا گل کپڑے پائے لیرا وہ مون توتا تے خستہ حال وکیرا سومنے اسنو مار آواز اپنے کول بلایا عید دہاڑے اوے بیٹا ایک ہی تو حال بنایا
کہنے لگا سونے میں کی دکھ بھولا کہنے لگا سونے میں کی دکھ بھولا مر گیا ہی ماں پیو میرا گھر ساڈے وچ بھائیاں اجاڑا گھر ساڈے وچ بھائیاں اجاڑا تے سنجا ہو گیا ویڑا یہ سارے جمعے دا خلاصہ آقا دی بات دا ترجمہ سمجھان دا یہ موضوع بیان کردہ مقصد ہے آقا فرماندے نے چپ کر بیٹا جے مر گیا ہی ماں پیو تیرا آمتینو سینے لاوا گل پوری ہوئی تے تو سا ایک باری سبحان اللہ آخری گج کے کہنی ہے آمتینو سینے لاوا تو پتر بن جا میرا میرے آقا فرماندے نے جے تیرا باپ نہیں آج تو بعد محمد تیرا باپ ہے آج تو بعد فاطمہ تیری بہن ہے آج تو بعد عائشہ تیری امی ہے آج تو بعد حسن و حسین تیرے بھائی نے آقا لے کے گھر چلے گئے اے فاطمہ انو اسم دے کپڑے پوا دے انو تیار کر دے آج تو دو نہیں آج تو تین نے آج یتیمہ نل پیار جیدہ کلمہ پڑھی دے وہ دی گل بھی منی دیئے آڑ گوڑ خیال کریا کر کوئی یتیم چل کے آ جائے انہوں کھوایا کر وہ دے ہاتھ چوکے دعا کرایا کر اللہ رحمت دے دروازے کھول اربانی صاحب لے گلے دے گل ہی سنائی ایک بندہ انہوں خواب آئی فلانے بندے نو حج عمرہ کرا 3 دن خواب ویندہ رہا انہوں دا نمبر بھی دسیا گیا انہوں نے فون کیتا یار میں تنہوں عمرہ کرانا چاہنا کہندہ میں آپ تیرے ورگیا کئیاں نو کرایا تو کون ہونا ہے او میں آپ بڑیاں نو کرایا انہیں کہا نہیں میں عمرہ کرانا تینوں وہ ملیا انہیں کہا تینوں کی دل چ خیال آئی نا تو منو جاننا ہے انہیں کہا تینوں تو نہیں جاندا پر منو خواب چ اللہ دی طرف اشارہ آیا میں تینوں عمرہ کراؤں عمرے تے لے گیا عمرہ کیتا سارا خرچہ کیتا کھجورہ بھی لے کے دیتیاں تے آخری جدو طواف کیتا نا بیت اللہ دا او جڑا وقت ہوندا جے نا خدا دی قسم سنیا سی نا تے جدو میں جا کے ویکھیا پیدا کرنے والے رب دی قسم ہے پیر غان ہو جاندے نے دل پشان ہو جاندا ہے اللہ تینوں تیری عزت دا واسطہ ہی مسجد پڑھی ہے آسمان دے فرشتے بھی آئے نے اسے سال انہوں نے اپنے گھر دا مہمان بنا نا آمین کیا جی کہ قبول نہ ہو جائے اللہ جڑے اچھی آمین آندے نے انہوں نے بھی لے جا جڑے ہو رہی آندے نے انہوں نے بھی لے جا جدو بندہ بیت اللہ چو نکل دا نا انج لگتا جو مقناطیس لگ گیا ہے سامان بجا پیا ہوٹل دے اندر نکل دا پیا تے باہر آ کے نا بابے فاتح کہندا یار میرا دل کردا میں ایک باری نا بیت اللہ دے قریب پھر 2 رکعتاں پڑھا وا واپس گیا اللہ اکبر سجدے پیا روح نکل گئی فوت ہو گیا وہ واپس آیا جنہیں عمرہ کرایا سی اوتھے انہوں تو فرا دیتا وہ دی بیوی نو آندا ہے یہ دا کیڑا عمل سی یہ دا کیڑا عمل سی کہ بیت اللہ چنو موت آئی ہے باہر آ کے پھر واپس گیا انہیں کہا عمل تے کوئی نہیں ساڈے نال یتیماں دا گھر ہے انہاں دا باپ نہیں ماں نہیں جیڑے کپڑے اپنے بچیاں دے لے ہوندا ہے نالے نہ یتیماں دے لے کے ہوندا ہے جے پھل شاپر دا لے آئے ایک انہاں دا لے ہوندا ہے ایک اپنا لے ہوندا ہے تے کدی کدی بچیاں نو کہندا سی کھوا کے نا جو بچے آنسو سوکے جانے بچیاں نے مسکرانا تے کہنا دعا کرو اللہ منو بیت اللہ چ موت دے وے اللہ منو بیت اللہ چ موت دے وے انہاں یتیماں دیاں دعاواں لیندا سی انہیں کہا واقعی رسول اللہ نے سچ فرمایا کہ جڑا یتیم نہ پیار کلے اللہ رحمت دے دروازے کھول دے ہوندا یتیماں دیاں دعاواں لیندا رہیا عمرہ بھی کر لیا غلام بھی معاف ہو گئے نے تے آخری سجدے دے اندر رب نے جنت دا دروازہ بھی کھول دیتا ہے اللہ کے دعا ہے جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرمائے سبحان